أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. شروع اللہ دے نام نال، نہایت ترس کرن والا، بہت مہر کرن والا. الحمد للہ رب العالمین. سب صبح اللہ ہی جیے پالن والا سارے جگ دا. الرحمن الرحیم، نہایت ترس کرن والا، بہت مہر کرن والا. ملک یوم الدین، مالک کیتا پانے دے دن دا. ایاک نعبد و ایاک نستعین، تینو ہی اسی پوجنے ہاں تے تیتھوں ہی مدد مانگنے ہاں. اہدنا الصراط المستقیم، اور سانو راہ سدھے. صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، راہ اونا دے جنہ اتے فضل کیتا ہی، نہ اونا دے جنہ اتے غصے ہویا تے نہ پولیاں دے.